الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد سب پڑھو صلی اللہ کما صلیت علی ابراہیم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون یہ یاد کر لمیاں منزلاں نوں تے جتھے جا کے پھر نہیں آونا ہے جس مال تے حسن تے ناز کرنے چاند روز دائے پرامنا تے تیرا مال ون لینا وارثا نے تیرے ماس نو کیڑیاں کھاونا عطاؤلہ مدنی ایتھوں ہی خرچ بنا چلیے پچھوں کسے نہیں خرچ پچاونا ہے تے جد میں مراں سنے اللہ دا نام لے کے دفنان والے کرم کما چھڑیو جاندہ ہووے مکے نو راہ جڑا اس راہ وچ قبر بنا چھڑیو تے مینوں غسل دے کے کفن نو میرے گل دے وچ پہنا چھڑیو بند قبر
مدنی دی کرن لگیا مٹی شہر مدینے دی پا چھڑیو تے جیڑا رنگ رب کریم رنگے او رنگ کسے دے رنگ دا نہیں پاویں جڈا بھی طاقتور ہووے او دے حکم کے کوئی کھنگ دا نہیں کتے پرے پہ گلے گودام یاروں تے کسے گھر وچ آٹا ڈنگ دا نہیں میں اس کریم تو صدقے جاواں جیڑا دئی جاندا کدے منگدا نہیں ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے درود و سلام امام اعظم قائد اعظم رہبر اعظم مرشد اعظم جناب محمد رسول اللہ جنہ اجتماع ہے نا اونی درود پاک دی آواز نہیں آئی مولوی دی کلے دی تواڈے تو زیادہ آواز ہے تسی کہنا تیرے اگے تے سپیکر لگا ہے لو میں بغیر سپیکر تو پڑھ لینا صلی اللہ میری اجے بھی زیادہ ہے صلی اللہ ہجے بھی میری آواز تواڈے تو زیادہ ہے صلی اللہ علیہ وآلہ وسلم درختاں دے پتیاں نالوں زیادہ ریت دے ذرات نالوں زیادہ پانی دے قطرات نالوں زیادہ بلکہ دنیا دے اندر جنیاں بھی جاندار چیزاں نے انہاں دے سانس نالوں زیادہ اللہ میری اور تہاڈی طرفوں درود و سلام پہنچائے سب کہہ دو آمین معزز سامعین حضرات جڑے دوست احباب بزرگ بچے نوجوان اور پردے چ میری ماواں بھੈਣਾں آئیاں نے پوری توجہ نال اور جڑے آ رہے نے میں سب واسطے دعا کردا ہاں اللہ سونیا جویں اسی تیرے گھر چ اکٹھے ہوئے ہاں ایویں سانوں بیت اللہ شریف چ بھی اکٹھیاں فرما کہہ دو تے تھوڑا تھوڑا قریب ہو کے بہو جدو جگہ ہوئے نا پھر دور ہو کے نہیں بیٹھدا میں وہ ایڈی دوروں سائی والوں تہاڈے کول آ گیا تے تسی ایڈی دور ہو کے بیٹھے قریب آؤ ایتھے لاگے آؤ نبی پاک نے فرمایا جڑا قریب ہو کے بہوے نا او دے تے اللہ دیاں رحمتاں واسطیاں نے بہتیاں اور اللہ او دے ہفتے دے گناہ معاف کر دیندا ہے اس تو قریب ہو کے بیاہ کرو تے دھیان نہ بیاہ کرو جدوں بھی میں نبی علیہ السلام دا نام لینا ہے نا تے تسی کی پڑھنا ہے سارے نہیں بولے کی پڑھنا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم انشاءاللہ آج دے خطبہ جمعہ دے اندر میں ایمان بیان کرنا ہے کہ ایمان کس قیمتی خزانے تے دولت دا نام ہے ایمان کس چیز دا نام ہے دعا کرو اللہ مینوں شرح صدر دے نال حق سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے اور اللہ سانوں سارے نوں سن کے سنا کے ادھے تے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے میں قرآن پاک دی چوتھے سپارے چ سورہ آل عمران دی 102 نمبر آیت پڑھی ہے اللہ پاک فرماندے نے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون اے ایمان والو میرے کو ایویں ڈرو جویں میرے کو ڈرن دا حق ہے کیویں ڈرنا ہے بولے نہیں جویں میرے کو ڈرن دا حق ہے تے جدو تواڈے تے موت آئے ایمان دی حالت اندر میرے کو آیا جے فرما بردار بن کے مسلمان بن کے آیا جے اے قبولیت دا ٹائم ہے فرشتے بھی تواڈے وچ بیٹھے نے نبی پاک نے فرمایا ہے اے دعا ٹائم قبولیت دا ہے نبی پاک نے اس ٹائم دعا کیتی ہے یاد ہے تانوں اور جدو ایک بندے نے بارش دا کے کیا سی تے نبی پاک نے بارش دی دعا کیتی ایک ہفتہ بارش ہوندی رہی پھر ہفتے تو بعد پھر آیا انہیں کہ اللہ دے پیغمبر بارش کافی ہو گئی ہے ہن دعا کرو جتھے ضرورت ہے اللہ اتھے لے جائے ایک قبولیت دا ٹائم ہے تے تاں ہی نبی پاک نے فوری خطبہ چھڈ کے دعا کی تھی میں ہن دعا کرن لگا ذرا آمین کیا جے اللہ ایس اجتماع دے اندر جننے میرے ویر میرے بزرگ میرے بھائی دوست احباب بچے اور میری ماواں بھੈਣਾں آئیاں اللہ انہاں اندروں اگر کوئی بیمار آیا ہے
اپنی رحمت نال شفا عطا فرما۔ اللہ انہاں دے اندروں اگر کوئی مقروض آیا ہے اپنی رحمت نال قرضے دور فرما۔ اللہ سونے انہاں اندروں دنیا دے معاملات دا ستایا دکھی تیرے گھر چ آیا ہے، اللہ ایتھوں اٹھن تو پہلا مسجد دے گیٹ تے باہر جان تو پہلا سارے آن والے سوالیاں دے دکھاں نو دور کر کے اللہ زندگی چ راحت اور سکون مہیا فرما۔ اللہ سونے ایس اجتماع دے اندر جنیاں میریاں بھیناں تے میرے ویر اللہ اج بے اولاد آئے نے، تیرے خزانے چ کمی نہیں، انہاں اپنے بندیاں نو تے بندیاں نو نیک صالح نورینہ اولاد عطا فرما۔ ایک دعا میں تانوں اج دس کے جانی ہے جڑی تسی ساری زندگی کریا کرنی، کرو گے کہ نہیں؟ اور اپنی دعا دا نا اس دعا نو حصہ بنانا ہے۔ کی کرنا ہے؟ بولے نہیں سارے، کی کرنا ہے؟ حصہ بنانا ہے۔ جدوں بھی تسی دعا کرنی ہے نا وہ دعا لازمی کریا کرنی۔ اللہ سونے اسی جنی دیر زندہ رہیے ایمان اسلام تے زندہ رہیے، اللہ جدو موت آئے کلمہ پڑھ دیاں شہادت دی موت نصیب فرما۔ میرے بزرگوں مرنا سارے نے ایک دن، کہ نہیں مرنا؟ ساری کائنات نے فوت ہونا ہے، جنہیں تسی بیٹھے ہو نا ایک دن سارے بندیاں قبریں ٹر جانا ہے، کسے نے پہلوں کسے نے پچھوں کسے نے اگوں چل جانا، سارے رہنا کسے نے نہیں۔ اللہ سونے جدو موت آئے سانو کلمہ پڑھ دیاں شہادت دی موت نصیب فرما۔ او مسلمانوں عرض کرنا چاہ رہے ہیں میری امام علی مقام حسنین دے نانا جانن محبت کرنے والوں، میرے مدنی کریم آقا دی محبت لے کے بیٹھنے والوں، میرے رب کریم نے فرمایا اے وضحا دے چہرے والیا، واللیل دیاں زلفاں والیا، مازاق دے کاجل والیا، علم نشرہ دے سینے والیا، سراج منیر دے مقام والیا، تاہا دی شان والیا، حامیم دے کڑن والیا، یاسین والقرآن الحکیم دے تاج والیا، ایک عملی والیا سونے محبوبہ فرمایا جی جی رب جلیل حکم ہوئے آؤ مسلمانوں میں اللہ دے قرآن دے چوتھے سپارے 102 نمبر ہے سورہ آل عمران دی پڑھی ہے۔ اللہ فرماتے ہیں یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون۔ اللہ پاک دا قرآن کہندا ہے اے ایمان والو میرے کو نہیں ڈرو جویں میرے کو ڈرن دا حق ویکھیا جدوں تواڈے تے موت آئی ایمان دی حالت اندر میرے کول آ جائے مسلمان بن کے آ جائے فرما بردار بن کے میرے کول آ جائے۔ ایمان کدا نا ہے ایک پاسے اللہ ایمان والے بھی کہہ رہے ہیں تے دوجے پاسے سے ایت کہہ رہے ہیں ایمان والو میرے کولوں ڈرو تے ڈرنا ایویں جویں میرے کو ڈرن دا حق جدوں موت آئے فرما بردار تے مسلمان بن کے آ جائے۔ قرآن پاک دا دوسرا مقام پڑھنے لگا ہوں اللہ فرماتے ہیں یا ایوہ الذین آمنوا آمنو اے ایمان والے بن جاؤ اے ایمان دا دعویٰ کرنے والے ہو ایمان والے بن جاؤ۔ آؤ قرآن پاک دا تیسرا مقام پڑھنے لگا ہوں اللہ فرماتے ہیں یا ایوہ الذین آمنوا ادخلوا فی السلم کافہ ولا تتبعوا خطوات الشیطان انہ لکم عدو مبین۔ اللہ فرمانے نے ایمان والو اسلام چ پورے داخل ہو جاؤ سر دیاں والاں تو لے کے پیراں دیاں نوواں تک اسلام چ داخل ہو جاؤ ہر کام اسلام دے مطابق کرو ہر فعل اسلام دے مطابق کرو ولا تتبعوا خطوات الشیطان شیطان دے آکھے نہ لگو شیطان دیاں گلاں نہ منو شیطان دی پیروی نہ کرو انہ لکم عدو مبین وہ تہاڈا واضح دشمن ہے میرا بھی دشمن تے تہاڈا بھی دشمن انبیاء دا دشمن ہے۔ ہن میں صحیح البخاری پڑھنے لگا ہوں میرے نبی پاک نے فرمایا جس بندے تے اللہ راضی ہو جائے جس بندے تے اللہ خوش ہو جائے جس بندے تے اللہ بھلائی دا ارادہ کرے نیکی دا ارادہ کرے دنیا دے اندر جس بندے تے اللہ احسان دا ارادہ کرے اے نہیں کہ انہوں دنیا دا مال مل دائے کوٹھیاں تے بلڈگاں تے مربے مل دینے بلکہ میرے نبی نے فرمایا جس بندے تے مالک مہربان ہو جائے جس بندے تے عرش والا خدا راضی ہو جائے جس بندے تے خالق تے مالک نیکی تے احسان تے بھلائی دا ارادہ کرے اللہ پاک اس بندے نو ایمان دی دولت عطا کر دیندے نے تے اپنے دین دی سمجھ عطا کر دیندے نے۔
ایمان دی دولت مل دی ہے تے دین دی سمجھ اس بندے نو اللہ عطا کر دیندے نے ایمان کدا نہ ہے کس قیمتی خزانے دا نہ ہے ایمان نہ لکھی نہ ہزارے نہ نقدی نہ اداری ایمان دی دولت نہیں لبدے ایمان دا خزانہ کسے بازار چوں نہیں لبدا ایمان دی دولت کسے دکان تو نہیں لبدی دنیا دی دولت بندہ محنت کرے تے مل جاندی ہے ایمان دی دولت محنت کریاں بھی نہیں ملدی ایمان دی دولت اس بندے نو ملدی ہے جدے تے اللہ راضی ہو جائے اللہ راضی انہاں بندیاں تے ہوندا ہے جنہاں دیاں نیتاں صاف ہوندیاں نے ایمان سنیا جائے ایمان کدا نہ ہے مدینہ تو رسول ہے مسجد نبوی ہے امام احمد بن حنبل رحمت اللہ علیہ دا دور ہے ایک بی بی چل دیاں یہ مسجد نبی پاک دی پاک مسجد نبوی ہے اللہ جاندا ہے ذرا سنیا جائے دھیان نال میرے مدنی کریم آقا دی محبت لے کے بیٹھنے والو تے نبی پاک دا پاک شہر مدینہ ہے کیڑا شہر ہے اچھی بولو اکھاں کھول کے ذرا کیڑا شہر ہے گوڑے چھاڑ کے ذرا بولو کیڑا شہر گوڑے چھاڑ دیو گوڑے کتے نہیں جاندے گوڑے چھاڑ کے بولو قریب ہو کے کیڑا شہر ہے مدینہ شہر ہے تے مسجد نبوی ہے کیڑی مسجد ہے قبولیت دا ٹائم دعا نہ کر لئیے تھی اللہ سونے جننے بچے بزرگ آئے نے سانو سارے انو ایسے سالی مسجد نبوی دا مسافر بنا اوہ اللہ دے خزانے چ کمی نہیں سیانے اب بچے کہہ رہے ہیں آمین بندے نہیں کہہ رہے پتہ نہیں انہوں نے اللہ تے یقین نہیں کرے کی گل ہے اللہ سانو سارے نو مسجد نبی دا مسافر بنا لے بچے ہن چپ کریا جے ذرا میں سیانے بندیاں دی آمین سننی ہے اللہ سانو سارے نو ایسے سال ہی بیت اللہ شریف دا مسافر بنا شکر ہے ہن آمین نکلی اچھا تواڈے چوں کنے بندے بیٹھے نے جنہاں مسجد نبوی ویکھی ہے ذرا ہاتھ کھڑا کرو نا مینوں پتہ لگ گیا ماشاءاللہ 1 2 3 اور 4 5 6 7 8 9 10 11 ایتھے 11 12 بندے بیٹھے نے جنہاں مسجد نبوی ویکھی ہے اللہ جاندا ہے انہاں شہراں دیاں باریں ہی وکھریاں نے جیڑا ایک واری ویکھ آوندا ہے وہ دوبارہ جان لی ترسدا ہے جیڑا نہیں گیا تڑپدا ہے اللہ سانو سارے نو ایسے سال ہی لے جا اللہ ایسے مہینے ہی لے جا عرب شریف تو صدقے جاواں عرب شریف تو صدقے جاواں جتھے بکریاں یارے چرائیاں جگہ جگہ تے میں بوسے دیواں جتھے تڑیاں حضور لگائیاں کیڈا سونا پاک حرم میاں کیڈا سونا پاک حرم میاں جیدا پتھر نہیں ہوندا گرم میاں اوتھے ہو جاندے دے نرم میاں پڑھو لا الہ جیدہ جان نو دل کردا ہے کہندا میں سے سالی بیت اللہ چلا جاواں وہ ذرا توحید دا نغمہ مل کے پیار نال پڑھو تاکہ ایمان تازہ ہو جائے پڑھو لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ قولا الہ الا اللہ ہن میں دعا کر لگا ذرا آمین کہہ دیا جائے قبولیت دا ٹائم ہے فرشتے بھی بیٹھے نے عرش والا خدا ویکھدا پیا ہے اللہ دل کردا ہے زمزم پینے نو دل کردا ہے زمزم جیڑا کہندا میرے لیے پیپسی کافی ہے مرنڈا کافی ہے کوکا کولا کافی ہے سپرائٹ کافی ہے وہ نہ پڑے جیڑا کہندا ہے میں زمزم پینا ہے تے بیت اللہ چ جا کے پینا ہے ایسے سال ہی پینا ہے تے رج رج کے پینا ہے ذرا پیار نال پڑھ لو دل کردا ہے زمزم پینے نو دل کردا ہے زمزم نو سانو لے چل مکے تے مدینے نو لوا حجر اسود سینے نو پڑھو لا الہ لا حق لا الہ الا اللہ قولا الہ مدینہ شہر ہے کیڑا شہر ہے کر سب ہے میں کہنا بند ہو جاندہ وچوں کیڑا شہر ہے مدینہ شہر ہن چل پیا کیڑا شہر ہے
تے مسجد کیڑی ہے؟ اچھا تواڈے چوں کسے بندے دا دل کردا ہے اللہ مینوں بغیر پیسیاں تو ہی اپنا گھر وکھا دے؟ کردا کہ نہیں؟ ہاتھ کھڑا کرو جہدا جہدا دل کردا ہے. لے سارے دا ہی کردا ہے، وچوں کئی بندے دا نہیں کردا لگدا، وہ سارے دا ہی کردا ہے دل. اللہ بغیر پیسے تھیلے تو اللہ اپنا گھر وکھا دے. نسخہ دس جاواں تانوں پھر ایک، اے میرے ہاتھ دے اندر کی ہے؟ اچھی بولو کی ہے؟ ایس قرآن پاک نا ایک سورہ ہے، سورت او دا نام ہے سورہ بقرہ. کی نام ہے؟ وہ آتی ہے 10ویں سپارے کنویں؟ سورہ بقرہ 10ویں سپارے چاہتی پیچھے امام دے اللہ اکبر کہہ رہے ہو تسی، میں جان کے کہا مینوں پتہ پہلے چاہتی ہے. کنویں سپارے چاہتی ہے؟ بولے نہیں. میں کہا دھیان تو ویکھا کنا تہاڈا، سورت کیڑی ہے؟ کنویں سپارے؟ پہلے سورہ بقرہ چ نا جتھے پہلا سپارہ مکدا ہے تے دوجا شروع ہوندا ہے، اوتھے وہ آیت آندی ہے 128 نمبر آیت ہے. کنے؟ اچھا بولو کنے نمبر؟ 128 نمبر آیت ہے. جیڑا بندہ آیت کو کثرت نہ پڑھدا ہے نا اللہ انہوں بغیر پیسیاں تو بیت اللہ بھی وکھا دیندے نے تے مسجد نبوی بھی وکھا دیندے نے. یہ میں گل ایویں نہیں کیتی. اے قاری تارمان صاحب نے نا اس مسجد امام خطیب انہاں طرح نا میرے ایک دوست نے ملتان دے قریب جلال پور پیر والے رہندے. کتھے پتہ؟ جلال پور پیر ملتان تو پرلے پاسے ضلع لودھنا چ. اوتھوں نا میرے دوست ایک دن انہاں کال کیتی قاری صاحب نے، حافظ صاحب نے، حافظ صاحب تسی نا پھر سنیا جے ذرا پھردے ٹردے رہندے ہو تے کوئی وظیفہ تے دسو. میرا دل کردا میں تے میری اہلیہ بیگم محترمہ اسی دوویں عمرہ کرن لئی جائیے. پیسے پوسے ساڈے کو کوئی نہیں، پیسے پوسے کوئی نہیں. اسی جانا ہے اللہ دی رحمت نال. کادے نال؟ بولے نہیں کادے نال؟ اسی اللہ دی رحمت نال جانا ہے. حافظ صاحب تسی پھردے ٹردے رہندے ہو، کوئی وظیفہ ہے علم چ ایدے دسو. میں کسی عالم دین کو سنیا سی جیڑا بندہ سورہ بقرہ دی آیت کثرت نہ پڑھدا ہے 128 نمبر آیت بھی تانوں دس دینا ہے. عرش والا خدا اس بندے نو اپنے گھر دیاں زیارتاں ضرور کرواندا ہے تے جلدی کرواندا ہے. میں انہوں دسیا اونے ایک ہفتہ آیت پڑھی. کنا چیر؟ ایک ہفتہ انہیں آیت پڑھی تے اسی ہفتے دے دوران انہیں اپنی فیس بک تے پوسٹ چاڑی کہ میرے کو اگر کوئی آن لائن قرآن پڑھنا چاہتا ہے موبائل تے تے میں پڑھا دیا کراں گا. لالا موسیٰ کھاریاں دے قریب اتھوں ایک بندے نے رابطہ کیتا ہے، اتھوں دا رہن والا ہے تے رہندا کسے دوسرے ملک باہر. کہنے لگا حافظ صاحب مینوں پڑھا دیا کرو گے؟ آندا میں اسے واسطے پوسٹ چاڑی ہے میں پڑھا دیا کراں گا. جڑے ویلے 2 دن قرآن پڑھیا کنے دن 2 دن قرآن پڑھیا آندے حافظ صاحب تسی بڑا چنگا پڑھاندے ہو تے میرے نا بڑا سونا پڑھاندے ہو، مینوں بڑا پسند آیا. کتھے رہندے ہو تے کی کردے ہو؟ آندے میں جلال پور پیر والا دے اندر مسجد اندر امامت خداوت کردا ہوں. کہندے ٹھیک ہے اگر تانوں جناب 30-40 دناں واسطے کتھے کلیے تے چل جاؤ گے. آندے خیر ہوے کتھے کلنا ہے؟ اے بندہ کہن لگا میرا دل کردا میں تانوں عمرہ کروا دواں، میں تانوں عمرہ کروا دواں. جڑے میرے اینی گل ہوئی ہے میرے بزرگوں نوجوانوں تے قاری صاحب کہن لگے میں کلے عمرہ نہیں کرنا تے میں ہے وے لیکن میرا دل کردا میں تے میری فیملی نال جاوے، میری اہلیہ بیگم محترمہ بھی نال جان. آندے آپ صاحب پریشان نہ ہو، دوواں دے کاغذات پاسپورٹ بناؤ، اللہ نے دوواں دا انتظام کر دیتا ہے. اگلی گل میں باوجود نبی پاک دے ممبر تے کھڑا ہوں، اللہ جاندا ہے ذرا سنیا جے دھیان نال. جڑے ویلے انہاں دی تیاری ہو گئی تے پورے ہفتے دے دوران انہاں رابطہ نہ کیتا. ایک ہفتے بعد فلائٹ بھی اڑ گئی. بیت اللہ چ جا کے ایک ہفتہ بعد انہاں مینوں پہلا میسج حرم دے سامنے بیٹھ کے کیتا ہے. تے میں بڑا پریشان حیران ہویا. جڑے ویلے مینوں انہاں دسیا میں بیت اللہ شریف پہنچ گیا ہوں جڑا تسی وظیفہ دسیا تے میں اودی گل نہ مننا. میں کہ حافظ صاحب پیاری بھی نہیں، ذہن بھی نہیں، پیسے بھی کوئی نہیں تے اینی جلدی ایک ہفتے دے اندر. حافظ صاحب کہنے لگے قاری صاحب تواڈے میرے واسطے مشکل ہے، او دے اگے کوئی مشکل نہیں. تواڈے میرے واسطے مشکل او دے اگے. اگلی گل 40 دن اوتھے رہے. کنے دن؟ 40 دن رہے اتھے. وہ نا عمرہ کر کے جدو آئے نا واپس رابطے چ رہے وہ دوران بھی واپس جدو آئے پاکستان تے میں انہوں نے پوچھیا بھی تواڈے بھی کنے
کوئی لگے ہون گے پیسے 60-70 ہزار لاکھ دے قریب تے لگا ہی ہوؤ تہاڈا بھی عمرہ تے انہاں کرواتا تانوں تہاڈے کنے لگے آندے نے اللہ دی قسم میرے اللہ نے 10 روپیے بھی نہیں لگن دیتے کنے دن آیت پڑھی بھول جاندے ہو کنے دن ایک ہفتہ آیت پڑھی تے آیت کڑی ہے وَآرِنَا مَنَاسِكَنَا وَتُبْ عَلَيْنَا إِنَّكَ أَنْتَ التَّوَّابُ الرَّحِيمُ پڑھ لو سارے وَآرِنَا مَنَاسِكَنَا وَتُبْ عَلَيْنَا إِنَّكَ أَنْتَ التَّوَّابُ الرَّحِيمُ جڑا بندہ آیت سورہ بقرہ دے اندر 128 نمبر آیت پہلے سپارے اندر کسرت نہ جڑا بندہ آیت پڑھدا ہے اللہ انہوں اپنے گھر دیاں زیارتاں ضرور کرواندے نے اللہ دی رحمت نو یقینی سمجھ کے پڑھنا ہے اللہ تے توکل کر کے پڑھنا ہے عرش والا خدا ضرور بلائے گا ایک نام سنیا جذرا دھیان نال میرے مدنی کریم آقا دی محبت لے کے بیٹھنے والوں مدینہ تو رسول ہے مسجد نبوی ہے امام احمد بن حنبل رحمت اللہ علیہ دا دور ہے ایک بی بی چل دے آئیے ہاتھ دے اندر سوتر دیاں ٹیاں بھڑیاں وان دے پنے بھڑے نے آن کے کہن لگی پتری امام احمد منو ایک مسئلہ دس دے فرمایا بی بی کیڑا مسئلہ پوچھن لئی آئی ہے فرمایا میں منڈی اندر سوتر کٹ کے ویچ دیاں وان کٹ کے ویچ دیاں کیا میں 10 کے ویچیا کروں اے دن دا کتے رات دا کتے فرمایا بی بی دن دے کتے اندر تے رات دے کتے اندر کی فرق ہے فرمایا پتر بڑا فرق ہے ادھر ویکھیا جے میرے والو بی بی نے سوتر دی ہٹی کھول دیتی وان دا پنا کھول دیتا فرمایا پتر اے ویکھ لے دن دا کتے آئے اے دے گنڈا نہیں پئیاں اے دے تاکے باہر نہیں نکلے کتوں موٹا تے کتوں بریک نہیں بالکل ایک جیسا مضبوط ہے تے اے رات دا کتے آئے اے دے گنڈا بھی پئیاں اے دے تاکے بھی باہر نکلے نے پتر امام احمد 10 مسئلہ سمجھ آ گیا کہ نہیں آیا سوال سمجھ آ گیا کہ نہیں آیا فرمایا دنیا دے اندر بی بی گل تے سمجھ آ گئی ہے پر اے سمجھ نہیں آیا پوچھن کیوں آئی ہے ایدی ضرورت کی پیش آئی ہے فرمایا میں منڈی جو سوتر کٹ کے وین دیا تے منو ڈر لگدا ہے انہاں دوواں دی کوالٹی الگ الگ ہے او نہ ہوے قیامت نوں میرا اللہ سوال کر لے انہاں دوواں دی پائیداریاں الگ الگ ہے انہاں دوواں دیاں نسلاں الگ الگ نے انہاں دوواں دی کوالٹی الگ الگ ہے انہاں دوواں دی پائیداریاں الگ الگ ہے تے ریٹ دے انہاں اکو تے ویچ دیاں چنگے دے ریٹ تے میں ماڑا بھی ویچ دیاں مینوں اپنے ایمان دیاں فکراں لگیاں نے قیامت نوں میرا اللہ سوال ہی نہ کر لے جدوں دوواں دی کوالٹی الگ الگ سی تے پھر ریٹ ایک کیوں لاوندی رہی اس واسطے مینوں امام صاحب مسئلہ دس دو میں پڑھی نہیں اللہ جاندا میں سادہ جی عورت ہوں جدوں اینی گل ہوئی امام احمد بن حنبل رحمت اللہ علیہ دیاں اکھاں چوں آنسو آ گئے امام صاحب رون لگ پئے جدوں بی بی نے امام صاحب نو روندے میں کیا ہو فرمایا پتر میں کوئی دل توڑن والی تے گل نہیں کی تھی کوئی تنقید تدلیل والا جملہ تے نہیں بولیا ہو رون کیوں لگ پیا ہے فرمایا بی بی میں تیری کسے گل تو نہیں رویا ہو رون تے مینوں اس گل دا آیا ہے مینوں اج پتہ لگا ہے اللہ دی زمین تے امام احمد بن حنبل تو زیادہ اللہ کولوں ڈرن والا بھی کوئی رہندا ہے میرے بزرگوں نوجوانوں امام احمد بن حنبل رحمت اللہ علیہ دیاں بڑیاں شاناں ایس مسجد اندر میں 10 جمعے بھی پڑھا دواں 10 درس قرآن بھی دے دواں امام صاحب دی عظمت انہاں دی شان نہیں مکے گی انیاں شاناں والے کہن لگے مینوں اج پتہ لگ گیا بی بی تیرے دل دے اندر تے میرے تو بھی زیادہ ایمان ہے تیرے دل دے اندر تے میرے تو بھی زیادہ پرہیزگاری ہے تیرے دل دے اندر تے میرے تو بھی زیادہ تقوی ہے اللہ جاندا امام صاحب کہن لگے بی بی اگر 10 کے ویچیا کریں گی اللہ زمینہ تے آسمانہ تو تیرے لیے رزق دے دروازے کھول دے گا اس واسطے میں اپنے بزرگاں تے نوجوانوں کو کہاں گا کوئی چیز ویچنی ہوے او دے اندر جننے نقصے ہے ہون سارے 10 کے ویچیا کر سارے عیب جناب عیب چھپا کے نہ ویچیا کر عیب 10 کے ویچیا کر بظاہر ریٹ تے تھوڑا لگے گا پیسے تے تھوڑے ملیں گے لیکن اللہ انہوں تھوڑیاں زیادہ برکت پا دے گا اس واسطے مسلمان بھائیو ایمان بڑی اچھی دولت دانا ہے دنیا دی دولت لب جاندی ہے لیکن ایمان دی دولت نہیں لب دیا ایوہ الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون
اج جتے اسی ممبراں تے چڑھ کے علماء کرام سن لو ذرا دھیان نال تسی بھی مسلمان علماء کرام کہندے نے رازق اللہ دی ذات ہے اللہ تو علاوہ رازق کوئی نہیں تسی مسجداں وچ بیٹھ کے سن دے ہو اللہ تو علاوہ رازق کوئی نہیں ہر بندے دا یقین ہے اللہ تو علاوہ رزق دے کوئی نہیں سکدا اللہ تو علاوہ رزق روح کوئی نہیں سکدا اللہ تو علاوہ رازق نام رزق دا ذمہ کسے نہیں اٹھایا رازق اللہ دی ذات ہے رزق اللہ دیندا ہے نہیں تے ایتھے جننے بھی بیٹھے ہو اللہ جاندا ذرا سنیا تے دھیان نال ایتھے جننے بھی اسی بیٹھے ہو میرے مصطفیٰ دا کلمہ پڑھنے والو اس بی بی نے تانوں مینوں عقیدہ دس دتا ہو کہ جڑا کچھ نصیبہ چلا نے لکھ دیتا ہے وہ ملنا ہی ملنا ہے وقت تو پہلا نہیں ملنا مقدر تو زیادہ نہیں ملنا میرے نبی نے فرمایا بچہ 4 مہینیاں دا اپنی ماں دے پیٹ چھندا ہے اللہ اس بچے دا رزق بھی لکھ دیندے نے اللہ دی عمر بھی لکھ دیندے نے کنے مہینیاں دا بچہ نبی پاک دا فرمان کنے مہینیاں دا 4 مہینیاں دا بچہ میرے نبی نے فرمایا جا اپنی ماں دے پیٹ اندر اللہ نے ادا رزق بھی لکھ دیتا تے عمر بھی لکھ دیتی میرے بزرگو جدو رزق اللہ نے لکھ دیتا ہے جنہ رزق اللہ نے لکھا ہے وہ کھان تو بغیر موت نہیں آئے گی تے جنی زندگی اللہ نے لکھی ہے وہ گزارن تو بغیر موت نہیں آئے گی تو انہوں مینوں بی بی عقیدہ دے گئی جو کچھ لکھیا وچ نصیب ساڈے اوہ تو لینا اوہ میں لینا تیریاں میریاں آکڑاں کس کارن تمہیں ٹے پینا میں ٹے پینا صدا آیا تے بکڑا ماٹرنا نہ کوئی تو لینا نہ میں لینا میرے بزرگوں رزق دا تے اللہ نے وعدہ کیتا ہے تے وہ مل کے رہنا ہے اگر محنت کران گے اللہ وہ برکت پا دے ملنا وہی ہے وہ محنت کران گے تے اللہ برکت پا دے گا ایمانداری اختیار کران گے تے اللہ وسیع کر دے گا اللہ جانتا ہے اگر اللہ تو ڈردیاں کماواں گے اللہ اسے رزق نو کافی کر دے گا اللہ جانتا ہے ذرا سنیا تے دھیان نال وہ برکت پا جائے گے وہ تیرے میرے واسطے کافی ہو جائے گا اس واسطے جن مسلمان آئے ہو پھر ٹھکی نہ ماریا کر نہ 2 نمبری نہ کریا کر دودھ پانی نہ پایا کر اللہ جانتا ہے ذرا سنیا جاتے ہاں میرے مصطفیٰ دا کلمہ پڑھنے والو کتنے بندے ایسے کلمہ پڑھنے والے مسلمان ہیں جڑے نویاں نوٹاں دی دتھی اندر پرانا پاٹا تے گلیا سڑیا نوٹ دھوتا نوٹ انج پا کے چلا دیندے نے تاکہ پتہ نہ لگے ہے تے 10 روپیے سن ہے تے 20 روپیے سن ہے تے 50 یا 100 دی گل 50 اپنا 100 دی گل 500 ہزار دی گل بھی ہوے گل لکھاں تے کروڑاں دی بھی کیوں نہ ہوے ایمان ورگی تے چیز کوئی نہیں ایمان تے نہیں نہ لبداؤ میرے بزرگوں نوجوانوں ایمان اللہ ہر بندے نو نہیں دیندا میرے مصطفیٰ دا کلمہ پڑھنے والو آؤ اج میں کیسے بندے دا تعارف کراواں جڑا مکے چ رہندا ہے تے مکے دا چودھری ہے لوگ اودے کو ڈردے نے تے اودی عزت بھی کردے نے ادا نام عمر بن حشام ہے لوگ انہوں نام عمر بن حشام کہندے نے اصل نام تے نبی پاک دی نبوت تو بعد ادا نام ابو جہل ہویا اے مکے دا چودھری ہے ابو جہل قرآن نازل ہوندا ویکھ کے ایمان نہ لے کے آیا انگڑا چو پانی نکلدا ویکھ کے ایمان نہ لے کے آیا چند ٹوٹدا ویکھ کے ایمان نہ لے کے آیا اللہ نے اینو ایمان نہ دیتا کتھوں حبش چو چلے میرے بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ کتھوں چلے روم چو حضرت صہیب رومی رضی اللہ تعالیٰ عنہ کتھوں چلے فارس چوں میرے حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ حضور دے قدماں چاہ کے میرے مصطفیٰ دے غلام بن گئے آقا دے مرید بن گئے اللہ نے انیاں شانہ نہ نوازیا یہ چال دے زمین تے نے اللہ پیران دا کھڑکاؤ آسمانہ تے جنت میرے محمد پاک نو سنا رہے ہیں اے شانہ ایویں نہیں لبیاں اے شانہ لبیاں نے تے ایمان دی وجہ تو لبیاں نے اے عظمتاں تے عزتاں تے شانہ ملیاں نے تے انعام ایمان دی وجہ تو ملیاں نے ابو جہل ایمان نہ لے کے آیا اودیاں شانہ مٹی چ مل گئیاں ابو لہب ایمان نہ لے کے آیا اودیاں چدراہٹاں مٹی چ مل گئیاں میرے مصطفیٰ دا کلمہ پڑھنے والو اور بھی کنے ایسے لوگ دولت مند اس دنیا تے گزرے نے جنہاں دی میں لسٹ اگر نام لین لگ پاؤ نام ختم نہیں ہون گے وقت مک جائے گا جنہاں دیاں شاناں تے شوقتاں تے دولتاں دنیا دے اندر مٹھیاں چلیاں گئیاں نام بلند رہا ہے تے ایمان والیاں دا رہا ہے نام اونچا رہا ہے تے ایمان والیاں دا رہا ہے اللہ جاندا عزتاں قیامت نو ملنیاں نے ایمان والیاں نو ملنیاں یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون
اے ایمان والو میرے کو میں ڈرو جویں میرے کو دا حق ہے ایمان جدوں موت ہے ایمان دی حالت اندر آیا جائے مسلمان بن کے ہن ایتھے جنے بندے بیٹھے ہو کیا تہاڈا ایمان نہیں رازق کون ہے سارے دا یقین ہے رازق کون ہے سارے مانتے ہو اللہ نے اس قرآن چ لکھا ہے زمیناں تے آسماناں دا بادشاہ میں زمیناں تے آسماناں تے مرضی تے حکم چلدا ہے تے میرا چلدا ہے کدا چلدا ہے نہیں سمجھے تے چلو انج سمجھ لو اللہ پاک نے سانو پیدا کیتا پیدا کرن تو پہلا سانو نہیں پتا سی کہ اسی دنیا تے جانا ہے یا میں اے تے نہیں سی آکھیا اللہ نو اللہ مینوں مولوی بنا دے تسی اے تے نہیں سی آکھیا اللہ سانو مسلمان بنا دے انسان بنا دے اللہ اگر جانور پیدا کر دیندا اسی اللہ دا کی وگاڑنا سی اللہ نے انسان بنایا ایڈی وڈی نعمت دتی بغیر منگن تو دتی سونی صورت دتی تے بغیر منگن تو دتی سونی شکل دتی بغیر منگن تو دتی نبی دی امت چ پیدا کیتا اس نعمت دا مول ہی کوئی نہیں ایڈی وڈی نعمت دیتی بغیر منگن تو جیڑے رب نے انیاں نعمتاں بے شمار بغیر منگن تو دتیاں نے کیا او رب رزق منگیاں عطا نہیں کرے گا کیا اور رب کو دعا کرنے والا اللہ جاندا سجدہ کرنے والے نو بھکھا مارے گا کیا او دے اگے دعا کرنے والے نو کیا اپنے اگے چکن والے نو رب بھکھا مرن دے گا نہیں نہیں اس واسطے یقین کرو رازق اللہ دی ذات قرآن کہندا ہے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا یہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء عقیما انہ علیم قدیر رازق کون ہے زمین آسمانہ تے مرضی کدی چل دی ہے زمین آسمانہ تے حکم کدا چلدا ہے دکھیاں دے دکھ دور کرنے والا کون ہے اونچی بولو کون ہے اللہ ہے تے ہے بھی اونچی بولو ہے بھی اللہ ہے تے ہے بھی دکھ دور کرنے والا اللہ ہے تے کردہ بھی کل ہی او دا ثانی کوئی نہیں او دا ہمسر کوئی نہیں او دا ہم پلہ کوئی نہیں او دا شریک کوئی نہیں او دا پائیوال کوئی نہیں ہن مینوں ایمان نال دسو کافر اللہ نو مان دے نے بولے نہیں کافر مان دے نے اللہ نو او کافراں دیاں بھی بڑیاں قسماں نے کئی کافر نے جڑے اللہ دا ویسے وجود تے انکار آندے اللہ ہے ہی نہیں اللہ نام دی چیز کوئی نہیں دنیا تے آندے نظام بندہ پیدا ہوندا ہے یہ انجی نظام چلدا ہے اسی پڑھیا کتاباں چ علماء نو پتہ ہے وہ کافر جڑے نا وہ آندے نے کہ کوئی شے نہیں بندہ پیدا ہوندا ہے بس بندے دے سر تے دنیا دا نظام چل رہا ہے وہ کافر کنے پیدا کیتے نے انہاں نو رزق کون دیندا ہے وہ جڑے کافر اللہ نو ماندے بھی نہیں تے اللہ کو مانگدے بھی اوے انہاں کافراں نو رب نے کدی بھکھیا نہیں سوایا تے تانوں مینوں کلمہ پڑھن والے نو بھکھیا سوائے گا بولے نہیں او تانوں مینوں بھکھیا سوائے گا نہیں جس رب نے پیدا کیتا ہے اس رب نے رزق دا وعدہ کیتا ہے جڑے کافر نے بندے تے او بھی اللہ دے ہی نے نا پیدا انہاں نو کنے کیتا ہے بولے نہیں ہے تے بندے اللہ دے ہی نے او لیکن انہاں اللہ دی پہچان نہیں کیتی تے پھر بھی اللہ نے انہاں دا رزق بند کیتا یار جڑے اللہ نو ماندے بھی نہیں تے اللہ کولوں مانگدے بھی نہیں انہاں دا رزق اللہ بند نہیں کیتا انہاں نو اللہ دے رہا ہے تے تانوں مینوں سجدہ کرن والےاں نو نہیں دے گا منگیاں سجدہ کریاں دعا کریاں نہیں دے گا اس واسطے بے ایمانی کرنی اونچی بولو ٹھگی مارنی اونچی بولو ٹھگی مارنی بے ایمانی کرنی جھوٹ چھڑنا کام ویکھ لو انہاں دے کہندے جھوٹ نہیں چھڑنا اوے میں ہن سرخ پوندا ہٹیا ہے کہ ٹھگی نہیں مارنی دو نمبری نہیں کرنی رازق کون ہے اونچی بولو او جنی اللہ نے محبت رکھ دے ہو نا اونا اونچی کہو رازق کون ہے اللہ دی ذات رازق ہے تے منگنا تے کدے کولوں دعا کرنی تے کدے کولوں دعاواں سندا تے کون اے قرآن اے جڑی میں آیت پڑھی ہے نا اوے آیت جڑی میں پڑھی ہے کہ زمیناں تے آسماناں دا بادشاہ کون ہے انہاں آیتاں دا ترجمہ کر لئیے رب سونا کرم
بے مثال کر دے کوئی منگے نہ منگے مالا مال کر دے رب سونا کرم بے مثال کر دے رب سونا کرم بے مثال کر دے کوئی منگے نہ منگے مالا مال کر دے منگے نہ منگے مالا مال کر دے دن چڑھ دے تارے جویں چھپ جاندے نے دن چڑھ دے تارے جویں چھپ جاندے نے او دی زندگی چوں غم ایویں مک جاندے نے او دی زندگی چوں غم ایویں مک جاندے نے جڑا کلے اللہ تو سوال کر دے جڑا کلے اللہ تو سوال کر دے کوئی منگے نہ منگے مالا مال کر دے اونوں گھیرا فقیری نہیں پا سکدے اونوں گھیرا فقیری نہیں پا سکدی او دے ویڑے چ غربت نہیں آ سکدی او دے ویڑے چ غربت نہیں آ سکدی جنوں میرا اللہ خوشحال کر دے کوئی منگے نہ منگے مالا مال کر دے منگے نہ منگے مالا مال کر دے پڑھ لیا جے ایک بار اللہ مالا مال کر دے گا رب سونا کرم بے مثال کر دے رب سونا کرم کر دے رب سونا کرم بے مثال کر دے کوئی منگے نہ منگے مالا مال کر دے رازق کون ہے رزق دا ذمہ کنے لیا ہے منگنا ہے تے کدے کولوں غلط رستہ اختیار کرنا اللہ نے پیدا کرنے والے بندیاں نال نا وعدہ کیتا ہے نبی پاک دی میں حدیث سنائی ہے نا 4 مہینوں دا بچہ ہوندا اپنی ماں دے پیٹ چ اج خون دا لوتھڑا آیا جے انسان نہیں بنیا اللہ نے دی زندگی لکھ دیتی بھی اینی گزارنی ہے عمر لکھ دیتی تے رزق بولو رزق آؤ مسلمانوں عرض کرنا چاہ رہے ہیں میری امام عالی مقام حسنین دے نانا جانن محبت کرنے والوں میرے مدنی کریم آقا دی محبت لے کے بیٹھنے والوں اللہ جاندا ہے ذرا سنیا جے دھیان نال اللہ پاک دا قرآن کہندا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون اللہ فرماندے نے ایمان والےو میرے کو ایویں ڈرو جویں میرے کو ڈردا حق جدوں موت ایماندار بن کے آ جائے مسلمان بن کے آ جائے اج صرف زیادہ لوگ اسے وجہ تو ٹھگیاں مار دے چوریاں کر دے ڈکیتیاں کر دے تے 2 نمبریاں کر دینے تاکہ میں زیادہ پیسے کماواں میرا لباس دوسریاں تو چنگا ہوے میری سواری دوسریاں تو چنگی ہوے میرا مقام دوسریاں تو چنگا ہوے میرے بزرگو جڑے اللہ نے حلال دتے نے انہاں پیسیاں دا کفن بھی ملنا کہ نہیں ملنا پتہ نہیں پیسے دا کفن بھی لبنا کہ نہیں لبنا میں فیصلہ آباد جمعہ پڑھادا رہا ہے فیصلہ آباد دے نال کھرڑیاں والا ہے اللہ جاندا ہے 1983 اندر اوتھے بڑا خطرناک ایک ایکسیڈنٹ ہویا بڑا خطرناک حادثہ آیا 2-3 گڈیاں دا آپس اندر ایکسیڈنٹ ہویا میرے بزرگو مرنا تے میں بھی ایک دن فوت تے تسی بھی ایک دن ہونا ہے دعا کریا کرو اللہ ایکسیڈنٹ دی موت تو بچائے اللہ حادثے دی موت تو بچائے اللہ سونے اچانک دی موت تو بچائے میرے بزرگو 2-4 دن بندہ بیمار رہ کے فوت ہوئے 20 سال پرانا کیتا گناہ بھی بندے نو یاد آ جاندا ہے تے جے اچانک موت آ جائے حادثے چ موت آ جائے ایکسیڈنٹ نال موت آ جائے کنا بندے نو توبہ دا موقع نہیں ملدا اس واسطے دعا کریا کر جدوں آخری آوے سا اللہ پڑھا لا الہ الا اللہ جدوں آخری آوے سا اللہ پڑھا لا الہ الا اللہ میری لگی توڑ نبا اللہ مینوں فقط سہارا تیرا اے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دا ایک پھیرا اے ایتھوں نظر بچا کے ٹر چلیے ساڈا اگے سفر لمبیرا اے نہیں رہنا یار پیاریاں نے ٹہ جانا محل مناریاں نے چھپ جانا چلنا تاریاں نے پڑھو لا الہ
نہیں تے ایس مجمے دے اندر کنے ایسے میرے بھرا نے جنہاں نے اپنی ماواں نوں ہتھی ٹوریا ہے، اپنے بابیاں نوں ہتھی ٹورے، اپنے بھیناں بھراواں تے چاچیاں تایاں مامیاں پھوپھیاں تے رشتہ داراں تے عزیز و اقارب تے ہتھی مٹی پائی ہے۔ اللہ جاندا ہے کدی انہاں آن کے حال پوچھیا وے، کدی انہاں آن کے تانوں گاتاں چ پچھیاں ہون، کدی انہاں آن کے تانوں گلاں کیتیاں ہون، منڈا بیٹیاں جوان ہون تے کدے دوسرے شہر اندر فوتگی ہو جائے رشتہ داراں دے، ماں جاوے تے رات نہیں رہندے، آندی میں گھر واپس جانا ہے، میریاں تیاں کلیاں کرے نے، میریاں بیٹیاں کلیاں گھر نے، باپ نہ رات نہیں رہندا، میرے پتراں کولوں کم نہیں ہونا، میرے تیاں پتراں نوں پتہ نہیں لگنا، انہاں نوں معاملات دا پتہ نہیں لگنا، رات ماں باپ نوں کٹھنی بھی اوکھی ہو جاندی ہے۔ ہن کنیاں راتاں ماں تو دور ہو گئیاں، کنے دن ماں تو دور ہو گئے، کنے دن باپ تو دور ہو گئے۔ اللہ جاندا ہے انہاں جڑے دیس چو گئے نے اوتھے گیا کدی بندہ کوئی واپس نہیں آیا، سانو ہی انہاں کول جانا پینا ہے۔ اے چند دن پہلا جناب ایتھوں بھائی عرفان صاحب حاجی عبدالرحمان صاحب دے بیٹے فوت ہوئے، اللہ جاندا ہے چنگے بھلے جوان جنہاں بچیاں نوں چھوٹے چھوٹے نوں یتیم کر کے فوت ہوئے، اللہ جاندا ہے حاجی سعید مغل صاحب فوت ہوئے، ایس مسجد دے نمازی بھائی کیسر صاحب دے والد محترم، اور بھی کنے لوگ نے جڑے ساڈے تو جدائیاں پا کے چلے گئے، جڑے سانو چھڑ کے چلے گئے، چنگے بھلے ساڈے نال نمازاں پڑھ دے، ساڈے نال رہن والے، ساڈے نال مرن اٹھن والے، بہن اٹھن والے، اللہ جاندا ہے جین مرن دا وعدہ تے گلاں کرن والے اج دنیا دے اندر قبرستاناں چ جا پہنچے نے۔ سکے رخ کدی وی ہرے نہیں ہوندے، انہاں ہریاں وی سک جانا، موئے بندے کدی واپس نہیں آوندے، انہاں جیندیاں وی ٹر جانا، ہوئیاں مدتاں تے وقت کوئی آیا نہیں، پھر مڑ وطناں ول پایا نہیں، کوئی سنیا حال سنایا نہیں، پڑھو لا الہ بچیاں دے باپ فوت ہو جان، تیاں پتر رول کھول کے پل جاندے نے، تیاں پتر رول کھول کے جوان ہو ہی جاندے نے، لیکن جان والا باپ واپس نہیں ہوندا، جان والی ماں واپس نہیں ہوندی، اڈ گیا طوطا جڑا بولیاں سی پاوندا، رہ گیا خالی پنجرا ڈر پیا آمدا، سکے تو سکا کوئی ہاتھ نہیں لاوندا، ٹوٹ گئے نے رشتے دور تائیں، پھر ہو کے مجبور آخر پھٹے تے پایا ہے، اتار دے کپڑے دے آپ سنایا ہے، کسے دے دل ذرا ترس نہ آیا ہے، پھاڑن پوشاک تھاؤں تھائیں، پھر دے کے غسل گل وچ کفنی چا پائیا، لیو پراوا تیری اے ہوئی کمائیا، کلے نو چھڈ چلے بھیڑاں تے پائیا، کسے نے احساس کیتا نہیں، میرے بزرگوں نوجوانوں جڑے چلے جان انہاں کدی مہارا واپس نہیں موڑیاں، ہن سانو ہی انہاں کول جانا پینا، اس واسطے جان تو پہلا پہلا اپنی آخرت دی فکر کرو، اپنی قبر دی فکر کرو، اپنے اشر دی فکر کرو، جڑے ویلے موت تے ہر ایک نوں آنی ہے، جڑے ویلے جناب ایکسیڈنٹ ہویا تے لوگ فوت ہوئے، انہاں دے رشتہ دار آئے، انہاں دے لواحقین آئے، انہاں دے ورث آئے، اپنے اپنے رشتہ داراں دیاں ڈیڈ باڈیاں لے کے چلے گئے، ناشا لے کے چلے گئے، ایک 60-65 سالاں دا بابا او دی شناخت نہیں ہوندی پئی، او دا وارث کوئی لین آیا نہ او دا پتہ لگدا ہے بابا کتھوں آیا تے کتھوں نہیں، جڑے ویلے انا بندیاں ویکھیا شاماں پین لگ پیاں سورج ڈبن دے قریب او دا وارث کوئی لین آیا، آندے ہے تے مسلمان او نویں کتے لاش خراب نہ ہو جائے، اوتھے ہی جناب جنازہ پڑھا کے دفن کر دینے آؤ، مولوی صاحب نے اگے کو غسل دیتا ہو، مقامی مولوی صاحب نے جنازہ پڑھایا ہو، دفن کر دیتا ہو، اللہ جاندا ذرا سنیا تے دھیان نال 4-5 دناں تو بعد جدوں دے وارث لب دے پچھدے پچھاندے کھرڑیاں والا اندر پہنچے، لوکاں دی سن کے حیرت ہی گم ہو گئی، جڑا بابا لوکاں دے کٹھے کیتے پیسیاں دی قبر کفن تے سلیپاں لے کے گیا ہے، 15 مربیاں دا کلے ہی مالک ہے، 15 مربیاں دا مالک، اتنا بڑا زمیندار بندہ ہو، اپنے علاقے دا نام وارتے چودھری بندہ ہو، دوجے علاقے فوت ہویا ہو، نہ جنازہ پڑھن والے اپنے، نہ غسل دینے والے اپنے، نہ میت نو کندھا دینے والے اپنے، جنہاں چ دفن ہویا وہ بھی اپنے نے، میرے بزرگوں اینے بندے بیٹھے ایمان نال مینوں ذرا بول کے جواب دیا جے، اے بابا 15 مربے چھڑ کے فوت ہویا ہو، اتنا بڑا زمیندار جائیداداں دا مالک فوت ہویا ہو، اے دے 15 مربیاں چوں ایک مرلہ بھی اے دے کام آیا،
ایک مرلا بھی کام نہ آؤ، ایک سیاڑ بھی کام نہ آؤ۔ کم ہوا ہے جڑا ہاتھیاں نے اللہ دے رستے دے خرچ کیتا ہو، کم ہوا ہے جڑا نے آپ اپنی زندگی چ نمازاں پڑھیاں ہو، کم دے ہو آیا ہے جڑا نے اپنی ہاتھاں نہ خود نے کیاں کیتیاں ہو، کوئی چیز کم نہیں۔ اللہ جاندا ہے بالکل اسی طرح جدے 4 پتر نے، 5 پتر نے، 6 پتر نے، 3 پتر نے، 2 نے، وہ یہ نہ سمجھن میں کوئی گل نہیں فوت ہو گیا تے پنڈاں دیاں پنڈاں گھلن گے ثواب دیاں، مینوں میرے واسطے دعاواں کرن گے، کتے بھلیکھے چ نہ ماریا جائیں۔ میرے بزرگو سن لو دھیان نال، جنہ کسی وڈیاں واسطے دعاواں کردے ہو، ایس اجتماع چ کنے بندے ایسے بیٹھے نے جنہاں نے اپنے دادے دے وراثت نو تے سام لیا ہو، باپ دے ذریعے پیڑی نو تے سام لیا ہو، پلاٹاں نو تے سام لیا ہو، پیسیاں نو تے سام لیا ہو، سونا آیا تے او تے لے لیا ہو، پر دادے دی قبر دا نشان یاد نہیں، پتہ ہی نہیں میرے دادے دی قبر کتھے آؤ۔ اللہ جاندا ہے کئیاں نو تے اپنے باپ دیاں قبراں دے نشان بھی یاد نہیں۔ اینی وفا کرنی اولاد نے، اس واسطے کدی بھی اللہ نو نہ پلائی، کدی بھی روزی کماندا اللہ نو نہ وساری، اپنی موت نو نہ پلائی۔ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون۔ جنہ کسی یاد کردے ہو انہاں کہنا پچھوں یاد کرنا ہے، اس واسطے نیکیاں کر کے جانیاں نے تے ہتھیں کر کے جائیں۔ اللہ جاندا ہے کچھ کر کے جانا ہے۔ ایتھے جنے بھی آئے تے جمعے چاہے نے میرے بزرگو، ہو سکتا میرا آخری پھیرا ہوئے، ہو سکتا دوبارہ تہاڈی میرے ملاقات نہ ہوئے۔ زندگی دا تے کوئی پتہ نہیں کیڑے موڑ تے شاماں پہ جانیاں نے، زندگی دا تے کوئی پتہ نہیں کیڑے موڑ تے شام ہو جانی ہے، کیونکہ ایک دن ہونی ہے اخیر۔ اللہ جاندا ہے، ذرا سنیا جے دھیان نال، ہو سکتا ہے میں نہ آواں دوبارہ، یا میں آواں تے تواڈے چوں کوئی بندہ نہ آ سکے، ہو سکتا میں آواں تے تواڈے وچوں کوئی بندہ نہ آ سکے، کیونکہ ایک دن ہونی ہے اخیر، بن کے جاویں گا فقیر۔ ایک دن ہونی ہے اخیر، بن کے جاویں گا فقیر، چھڑ کے گجراں والا لے جگیر، جد باں موت نے پھڑی، کہندی قبر غافلا وے دنیا کڑی دے کڑے، ضائع وہ مرنا گوامی موت سر تے کھڑی، ایک دن آنا ایوں ویلا لگنا تیرا میرا میلا، جدوں آوے اوہ ویلا ادوں یاد کری، کہندی قبر غافلا وے دنیا کڑی دے کڑی، جس تمبے تھی گڑتی دیندے اسے تمبے پانی، جڑے آون میل محمد وہ ہوئی آن مکانی۔ میرے بزرگوں نوجوانوں کسے بھول چ نہ رہ جائے، امام دی فکر کرو، آخرت دی فکر کرو، اللہ نہ یاری لا لو، رزق تے اللہ نے وعدہ کیتا ہے دے دینا ہے، اللہ نے محنت کرے گا تے اللہ برکتہ پا دے گا، جدو ایمانداری اختیار کرے گا اللہ کو صحیح معنی چ ڈرے گا، میرا مالک زمینہ تے آسمانہ تو تیرے لیے رزق دے دروازے کھول دے گا۔ اے بابا ہن اینے مربے چھڑ کے فوت ہویا، کوئی چیز دے کام نہ ہے۔ اللہ جاندا اس بابے دی موت نے تینوں مینوں پیغام دیتا ہو، اے دنیا نہ بن دے بندے دے، اے بندے جانی دنیا دا، اے دنیا نہ بن دے بندے دے، اے بندے جانی دنیا دا، گھر لوگ بنائی پھر دے نے اے اڈا فانی دنیا دا، کل دو وارث ایک وراثت دے، میں آپس میں لڑ دے ویکھے نے، گل ہتھوں پائی ایک دوجے نو میں تونوں پھڑ دے ویکھے نے، ایک کہندا پدر درتی میری ایٹو ٹبے تیرے نے، ایک کہندا نہیں اے میری اے، دوجا کہندا نہیں اے میری اے، دھرتی بول کے انہاں نو جواب دیتا ہو، اے میاں دوئیں وچ ہنیرے نے، نہ میں اے دیاں نہ میں او دیاں، اے دوئیں بندے میرے نے۔ اینی تہاڈی میری اوقات، اینی زندگی ہے۔ اوئے ہن ایتھے جنے بندے بیٹھے ہو، ٹائم زیادہ تو نہیں ہو رہا کتے؟ مینوں 1:15 کیا سی، ہجے 7 منٹ نہیں دینے، اونج قاری صاحب 1 بجے ختم کر دینے۔ مہمان اگر میرے کو 2-4 منٹ اتنے بھی ہو جان نا تو مہمان سمجھ کے معاف کر دیا جی، کر دو گے کہ نہیں؟ کہ میں بس کر دیا، میں ختم کر دیا؟
हुण इत्थे जिन्ने बंदे बैठे हो बाहर वाले भी जरा जवाब दे आ जे, जिन्हां जमीनां दे ज़रई जमीनां दे या जिन्हां प्लाटां ते घरां दे, चलो ए शहर दा माहौल है, जमीनां जरी घट हुंदियां ने, पिंडां थावां ते चलो जिन्हां दियां हैगियां ने वो सोचो, या जिस जिन्हां घरां च असीं अज रहिंदे हां, जिन्हां जमीनां दे अज मालक असीं, घर दे जिहड़े दे असीं अज मालक हां। तुहानूं पता है अज तो 100 साल पहलां, किन्ने साल बोले नहीं सारे, किन्ने साल, 100 साल पहलां उस घर दा ते उन्हां जमीनां ज़रई दा ते उन्हां रकबियां दा मालक कौन सी, तुहानूं पता है? 100 साल पहला पता दे? कोई पता नहीं, कोई वो पता कि कोई नहीं, कोई पता नहीं। हुण 2023 है ना, दसंबर, अगे आना 2024, किन्ना 100 साल बाद, अज तो 100 साल बाद किन्ना होना, 21,024, वो इन्ना ही है ना, 2024 तो 21,000 अगले 100 साल बाद जिन्हां घरां दे असीं वारस ते मालक हाँ, उन्हां घरां दा वारस अल्लाह ने किनू बनाउणा है पता है? पता है कोई कि 100 साल बाद उन्हां घरां दा वारस कौन होना है, उन्हां जमीनां दा वारस ते दुकानां दा कौन होना, पता है? और जदों 100 साल दा ही नहीं पता कि इत्थे 100 साल भी नहीं रहना असीं, ते फिर इन्हां जमीनां दी खातर सकिया भरावां ते भैणां ते रिश्तेदारां ते मामियां ते चाचियां ते फुफियां ते कज़नां ते रिश्तेदारां नाल लड़दे हो, ਉਹ ਇਹਨਾਂ ਜ਼ਮੀਨਾਂ ਦੀ ਖਾਤਰ हथ बन के अपील करांगा साहिवाल तो आने वाला मेहमान, अगर ज़मीन की वजह तो जायदाद की वजह तो चाचिया ताया मामिया फुफियां मासियां नाल कज़नां नाल रिश्तेदारां नाल माँ बाप नाल भरावां नाल भैणां नाल कोई तनाज़ा है ना, कोई मेरे नबी पाक ने फरमाया जिहड़ा बंदा हक ते होने के बावजूद, कादे ते बोले नहीं, हक ते होने के बावजूद जिहड़ा बंदा लड़ाई नहीं करता, अपना हक छड़ दिंदा है, हक छड़ना सौखा नहीं, लेकिन नबी पाक ने फरमाया जिहड़ा छड़ दिंदा है, किहदी खातर, मेरी खातर छड़ दिंदा है। नबी पाक ने फरमाया अल्लाह दी खातर छड़ दिंदा है, लड़ाई नहीं करदा, झगड़ा नहीं करदा, परचे नहीं करवांदा, केस नहीं करदा, अदालतां च नहीं रोलदा। हजूर फरमांदे ने उस बंदे नूं मैं ज़मानत दिना, क़यामत वाले दिन जन्नत दे फ्रंट विच जगह लैके देवांगा। कित्थे जगह लैके देवांगा? ओ हक छड्डना सौखा नहीं, लेकिन अगर एक मरले वास्ते इन्ना ही हुंदा है, ज़्यादा ते नहीं ना, मरला हुंदा है गिठ वास्ते सका भरावां नाल लड़ पैंदे ने, सकियां भैणां नाल गिठ वास्ते लड़ पैंदे हो, सकियां चाचियां तायां नाल, और रिश्ते नहीं लभदे, अजीज़ो अकारब नहीं लभदे, जिंदगी मुक जानी है, चंगियां गल्लां ते चंगियां यादां याद रहिंदियां ने। एक गिठ जमीन वास्ते ना लड़िया कर, मरला भी होवे यार, गल किले ते कनालां दी भी होवे। मैनू ईमान नाल दसो जे दुनिया की जमीन जेदे मालक असीं है नहीं तो पता ही नहीं किन्ने होना है साडे तो बाद ते साडे तो पहला कौन सी, उस जमीन के बदले जे नबी अल्लाह के पैगंबर, ओ पैगंबर जिन्हां तो बगैर जन्नत का दरवाज़ा खुलना, उच्ची बोलो, जन्नत का दरवाज़ा खुलना, ओ नबी जमानत देन, ते मैनू ईमान नाल दसो ये सौदा महंगा है, वो हक छड़ना सौखा नहीं। नबी पाक ने एवें नहीं फिर जन्नत की जमानत दी, फरमाया जेड़ा छड़ दिंदा है किदे वास्ते, उच्ची बोलो किदे वास्ते, अल्लाह वास्ते छड़ दिंदा है, झुक जांदा है, बदला लैण दा पूरी इहनूं ताकत है, इख्तियार भी है, फिर भी लड़ाई की वजह तो यार हुण भरावां नाल लड़ीए, ए भरावां ते केस करिए, भैणां ते केस करिए, चलो कोई नहीं, जे आपे किते दिल च आ जाएगी, ताकत रखदा है, की रखदा है? असीं ते उत्थे चुप करदे ना जिद्दन वो छित्र दींदा होवे भी अगों पैणियां ने, उत्थे चुप करदे, कोई नहीं अल्लाह पुछो इन्हां नूं। और जदों ताकत भी पूरी होवे, सुनो, बदला लैण दी ताकत भी पूरी होवे, बंदे दे नाल कोल अफराद भी होण, पैसा भी होवे, फिर भी अल्लाह वास्ते चुप कर जांदा है। हजूर फरमांदे ने मैं उहनूं बाजू थों पड़ के जन्नत च लैके जावांगा। और नबी नाल जन्नत च जाना कि दुनिया की जमीन चाहिए है तुहानूं दसो? नबी पाक नाल जन्नत च जाना है, फिर अपने अजीज़ो कारब नाल अल्लाह वास्ते सुलह कर लो। किहदे वास्ते? उच्ची बोलो यार, ए जिस रब ने सानू साह दिते ने, कोई उहदा भी हक हैगा कि नहीं हैगा कि कोई नहीं? और जिन्हें तंदुरुस्ती सेहत दी उहदा भी हक हैगा कि नहीं? अपने अल्लाह वास्ते, अल्लाह की मुहब्बत अंदर, हजूर की मुहब्बत अंदर भैणां भरावां नूं माफ़ कर दो ते सुलह कर लो।
یقین جانو جڑا بندہ اللہ واسطے جھک جاتا ہے نا، کدے واسطے؟ اچھی بولو، اللہ واسطے جھک جاتا ہے، نیواں ہو جاتا ہے، عاجز ہو جاتا ہے، اللہ انہوں چکن نہیں دیندے، اللہ انہوں اونے اچھیاں کر دیندے نے۔ تے اگلی گل نبی پاک نے فرمایا اگر مسلمان بھرا نال صلح کر لوے، پہل کرے صلح چ، او دی عزت گھٹ گئی تے قیامت والے دن میرے کو محمد کو لے لیا جائے۔ او عزت نہیں گھٹدی، معاف کرنے والا بندہ وڈا ہوندا ہے۔ معاف کرنے والا کون ہے؟ اللہ معاف کرنے والا تے معاف کرنے والے نوں پسند کردا ہے۔ ایک نا نبی پاک دے کول غلام آیا، کون ہے؟ صحابی آیا، آن کے کہنے لگا اللہ دے پیغمبر میں نا ایک نوکر رکھیا ہے، انہوں میں جیڑی گل کہنا نا، جیڑا کام کہنا وہ الٹ کرتا ہے، جیڑا کام کہنا وہ مینوں تو غصہ بڑا ہوتا ہے، پر میں انہوں ماردا نہیں۔ مسئلہ تاڑے کو پوچھنا آیا کہ انہوں میں کہاں کام پٹھا کرے تو انہوں میں دن چ کنی باری معاف کراں؟ دن چ بولے نہیں، دن چ اے صحابی سی نا مسئلہ پوچھنا آیا، سانوں تے لوڑ ہی نہیں نا مسئلے پوچھنے دی، اس تے آپ ہی دنیا آخرت سارا کچھ آپ ہی کردے پھردے ہیں نا۔ لیکن اے صحابی آیا کہنے لگا اللہ دے پیغمبر کنی باری معاف کریا کراں؟ میرے نبی نے فرمایا جنی باری تو چاہنا ہے تیریاں غلطیاں تے تیرا اللہ تینوں معاف کرے میں اپنے خادم نوں معاف کر دیا کر۔ نبی نے گل ہی مکا دیتی۔ اور جڑا نیواں ہو جاتا ہے نا اللہ انہوں اونا ہی آندے نے اچا نام رکھایا جس نے، اچا نام رکھایا جس نے، تے او چلے دے وچ سڑے نیواں ہو کے ننگ محمد، تے نہیں کوئی ایویں اڑے آدھے نے لکھاں بیر بیری نو لگ دے تے چڑھ جان دے کئی کچے جڑے پکن لال محمد تے اوہی کھاندے وٹے۔ جیدی تون چ سریا ہوئے اللہ نو پسند نہیں، آکڑ خان بندہ اللہ نو پسند نہیں، متکبر تے مغرور بندہ اللہ نو پسند نہیں، اللہ نو چکیا بندہ پسند ہے، مٹیا ہوا بندہ پسند ہے، عاجز تے انکسار بندہ پسند ہے، لڑائی جھگڑے تو بچن والا پسند ہے، صلح صفائی والا بندہ اللہ نو پسند ہے۔ اللہ میری تواڈی حاضری قبول فرمائے، اللہ زندہ رکھے، ایمان اسلام تے زندہ رکھے، اللہ مرد وقت کلمہ پڑھ دیں شہادت دی موت نصیب فرمائے۔ یقین جانو اگر جڑا بندہ اللہ دی محبت اور نبی پاک دی محبت اندر اپنے رشتہ داراں نال صلح کر لیندا ہے نا، صلح کر لیندا ہے۔ صحیح البخاری نبی پاک نے فرمایا جدو دو مسلمان آپس سے ناراض ہوندے نے نا، او دے تو اراض کردا ہے، او دے تو اراض کردا ہے۔ بازار چ جدو دوویں ملدے نے نا ایک دوجے نوں، اوروں پراں نوں ویکھ کے منہ کر لیندا ہے ادھر نوں تاکہ او سمجھے بھی انہیں نہیں مینوں ویکھیا، تے دوجے دا بھی یہی حال ہوندا ہے بھی یہ سمجھے بھی انہیں، حالانکہ ویکھ دوویں ہی ایک دوجے نوں لیندے نے۔ نبی پاک نے فرمایا دوواں چوں بہتر ہوئے، دوواں چوں اچھی بولو، دوواں چوں